جیہڑا بادشاہ ہووے، اوہدا کم ہوندا ہے مینجمنٹ کرنا۔ اوہنوں ایہہ نہیں آکھنا چاہیدا بھئی چونکہ بارشاں زیادہ ہوئیاں نیں لہذا پانی زیادہ آ گیا۔ اوہنوں ایہہ نہیں آکھنا چاہیدا، اوہدا کم ہے مینجمنٹ کرے۔ 7 سال بارش نہیں ہوئی تے حضرت یوسف نے ایہہ نہیں آکھیا کہ چونکہ بارشاں ہی نہیں ہوئیاں لہذا کنک ہی نہیں ہوئی تے لہذا اسی کدوں دئیے۔ انہاں 7 سال the management کیتی سی، بادشاہ دا کم ہے۔ ہمارے بادشاہ بڑے عجیب ہیں، جو ہمارے بادشاہ ہیں یہ بڑے عجیب ہیں۔ یہ 30 سال حکمران رہے تو یہ ایک ہاسپٹل نہیں بنا سکتے جہاں سے ان کو دوائی ملے، یہ دوائی لینے پھر باہر جاتے ہیں۔ ہمارے حکمران اتنے بادشاہ ہیں کہ یہ 4 سال حکمران رہے تو یہ جیل کی ایک کوٹھڑی ٹھیک نہیں کر سکتے جہاں پر انہوں نے بادشاہی کے بعد رہنا ہوتا ہے۔ پھر رولے ڈالتے ہیں کہ جی ہمیں جیل میں سہولتیں نہیں ہیں۔ بھائیا، دوجے پاکستان والے ڈنگر نیں؟ توں جو 4 سال بادشاہ رہیا ایں، جیل تے انج دی بنا چھڈیا، اوہ جیہڑا اندر ٹر جاندا بندیاں رہ لے۔ جے تہانوں سہولتاں چاہیدیاں تے دوجے پاکستان والے ٹیکس نہیں دیندے؟ لیکن بھائی صاحب، انہاں حکمراناں دیاں کھیڈاں نیں۔ اوہ پتر پچھیا ابے توں، بابا، ایہہ ساڈے پولی جیہڑے نیں، ایہہ تاناں تندے نیں تے اکی دوجی دے مخالف کیوں ٹردے نیں؟ بھئی اک انج ٹردا ہے، دوجا اگوں انج ٹردا ہے، کٹھے کیوں نہیں ٹردے؟ اس آکھیا، پتر، ایہہ ساڈے آسطے ہی پیا لگدا ہے مخالف ٹرن، ہیٹھوں تانا اکو جیہا پئے تندے۔ گل دی سمجھ آئی ہے کہ نہیں؟ ایہہ سانوں لگدا ہے بھئی اکی دوجی دے خلاف بولدے نیں، وچوں تانا انہاں اکو جیہا تنیا ہے۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی؟ پنجابی چ آہندے نیں بھئی سانوں دھاگا انہاں اکو جیہا ہی دھریا ہے۔ پئی سمجھ آندی پئی ہے کوئی؟ اتوں سانوں لگدا ہے جے کسے دوائی دی لوڑ ہووے تے ایہہ آپے باہر وی گھل چھڈدے۔ جے کسے جیل وچ ضرورت ہووے جس شے دی، ایہہ انہاں نوں جیل وچ وی سہولتاں دے لیندے نیں۔ ساڈے واسطے پاکستان ہور اے تے انہاں دا پاکستان ہور اے۔ ایہہ سارے اکو جیہے نیں، چہرے بدلے نیں، کردار انہاں دے اکو جیہے۔ میرے بچو، میں سیاستدان نہیں، میں سیاست نہیں کرنی، تہانوں پتہ ہی ہے، لیکن کجھ عقل تے شعور دی روشنی وچ جاندے اسی وی انہاں نوں آں جی۔ ساڈی بھولی عوام نہیں جاندی۔ جے وعدہ پورے کردے تے جتنے وعدے کر کے ووٹ لیندے نیں، انہاں وچوں چوتھا حصہ وی پورے کردے تے یورپ ساڈے توں ڈھیر پچھاں ہونا۔ جیہڑے وعدے ساڈے نال کردے نا بھئی، نوکریاں درختاں تے ٹنگیاں ہی ہونیاں، ہیٹھاں وی لبھ جاندیاں تے ساڈا تاں کم ہو جانا۔ بھائی صاحب، ایہہ وعدے نیں۔ اور ساڈی قوم ایڈی کرماں والی اے، ہر واری نویاں وعدیاں تے یقین کر کے اسی مڑ پھس جانے۔ اسی مڑ آنے آں جیویں ایہہ پئے آہندے نیں، مڑ انج ہی ہونا، لیکن ایہہ وعدے پورے کر سکدے؟ آؤ میرے عزیزو، میاں صاحب فرماندے نیں، اصلاں نال جے نیکی کریے تے عمراں نہیں بھلاندے، بے اصلاں نال نیکی کریے تے الٹیاں چالاں پاندے۔ اصلاں نال نیکی ہور ہوندی اے تے بے اصلاں نال نیکی ہور۔